کہ ٹیم گراؤنڈ چ انٹر کرا دیو جلدی توں جلدی۔ استاد سرور پہلوان صاحب ایس ٹائم اوہ وی ساڈے گراؤنڈ دے وچ پہنچ چکے نیں۔ دل دیاں ڈونگھیاں تھاواں توں جی آیاں نوں، ست بسم اللہ کر رہے ساری سنگت نوں۔ چوہدری عاقب فاروق کاہلوں صاحب ویلکم ہو گیا، لالا اصغر باجوہ، بھائی وقاص رندھاوا حاصل پور توں سپیشل طور تے اس ٹیم نوں لے کے پہنچے نیں۔ بھائی عابد کمبوہ، اوہناں دی پوری سنگت نوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں جی آیاں نوں، ست بسم اللہ گراؤنڈ آمد اپر۔ ایس ویلے ٹیماں گراؤنڈ دے وچ آ چکی آ۔ دوجے پاسوں استاد امین جٹ مرحوم کبڈی کلب جیہڑا ایس ٹائم، لو جی تاڑی مارے زوردار ذرا۔ استاد شبیر صاحب والا ٹیم لے کے آ گیا گراؤنڈ وچ۔ سب توں موہرے منڈا نعیم جٹ، فلائنگ ہارس۔ لے وی نانی گجر آ گیا۔ سپیشل طور تے پجا سفیان چیتے رنگے ببر شیر، عاقب چانڈیے رنگے کھڈاری اج جیہڑے پہنچ چکے نیں اس کبڈی میچ نوں کھیڈن واسطے۔ دونے ٹیماں اس ویلے گراؤنڈ دے وچ بالکل تیار بر تیار آ چکیاں نیں۔ ریفری جیہڑے صاحبان، اوہناں اگے میری ریکویسٹ آ کہ جلدی توں جلدی جیہڑا ریفری جیہڑے نیں اوہ میچ دی شروعات ہی کروا دین۔ جی، اور چوہدری عبدالغفار رندھاوا صاحب، بھائی یاسر رندھاوا صاحب، جنہاں نے اس کبڈی میچ دا انعقاد کیتا، ہر سال ایہہ جیہڑا میچ آ، اس میلے دے اپر جیہڑا میچ آ کروایا جاندا عرس مبارک دے اپر، اور بہت ودھیا طریقے دے نال پاکستان دی کبڈی جیہڑی کریم اکٹھی کر کے اس علاقے دے لوکاں واسطے۔ لے جی، ایہہ ماہا دا بچہ حاصل پور توں آیا، تہانوں جمناسٹک کر کے دکھائے گا جی، حوصلہ افزائی کرنی اے سپیشل طور تے۔ چوہدری طاہر رندھاوا نمبردار صاحب، 108 10 آر ایس ٹائم ساڈے گراؤنڈ دی، ساڈے پنڈال دی زینت بن چکے نیں۔ دل دیاں ڈونگھیاں تھاواں توں جی آیاں نوں، ست بسم اللہ۔ اور استاد عرفان فانی اور چوہدری وقاص رشید کمبوہ صاحب، اوہ وی ایس ٹائم گراؤنڈ دے وچ۔ ویلکم بھائی جان، جی آیاں نوں، ست بسم اللہ کرنے گراؤنڈ آمد اپر۔ اور دونے آفیشل جیہڑے اس میچ دے ریفری صاحبان نیں، اوہناں اگے ریکویسٹ اے، استاد سرور پہلوان اک پاسے اور چوہدری امین جٹ سول، 110 10 آر نعیم جٹ دے والد محترم، اوہ وی پہنچ چکے نیں۔ اوہناں نوں وی دل دیاں ڈونگھیاں تھاواں توں جی آیاں نوں، ست بسم اللہ گراؤنڈ آمد اپر۔ لو جی، ایہہ بچہ حاصل پور توں، تاڑی مارو ایہدے واسطے زوردار ذرا۔ میں تہانوں لنک شیئر کیتا نا میچ دا، اوہ اپنے پیج گروپ نئیں نا استاد امین والا، اوہدے وچ شیئر کر۔ جی، اور اس گراؤنڈ نوں تیار کرن واسطے، اس کبڈی میچ نوں کران واسطے چوہدری احسن رندھاوا، جنہاں نے اس کبڈی میچ نوں آرگنائز کیتا، اوہناں دے نال محمد بلال دیول صاحب، چوہدری ولایت علی صاحب، چوہدری عبدالستار رندھاوا، چوہدری طاہر رندھاوا، چوہدری سجاد حیدر رندھاوا، چوہدری حامد یوسف گل صاحب، اوہناں نوں وی گراؤنڈ آمد اپر ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ پیر سید شیراز حسین شاہ صاحب ایس ٹائم گراؤنڈ چ پجے نیں، دل دیاں ڈونگھیاں تھاواں توں جی آیاں نوں، ست بسم اللہ کرنے گراؤنڈ آمد اپر۔ پیر سید شیراز حسین شاہ صاحب سٹیج دے اپر پہنچ جان۔ پیر سید شیراز حسین شاہ صاحب ایس ٹائم گراؤنڈ دے وچ پہنچ گئے نیں، دل دیاں ڈونگھیاں تھاواں توں جی آیاں نوں، ست بسم اللہ۔ بچے واسطے تاڑی مار دیو ذرا زوردار۔ جی، دوناں سائیڈاں دے جیہڑے جاپھی آ، اوہ اپنے اپنے پاسے مل کے کھڑن جا رہے نیں۔ اس ویلے آپاں میچ دی شروعاتی کرن جا رہے۔ اور لین یار، جیہڑے بندے لین توں وی اگے لتاں رکھ بیٹھے، یار چھڈ دیو لین فٹ فٹ، بڑی مہربانی یار۔ دوناں سائیڈاں دے بندے جیہڑے، بڑی مہربانی، سارے بندے جیہڑے لین توں اگے بیٹھے نا، پچھے پچھے ہو جاؤ فٹ فٹ، بڑی مہربانی یار، بہت زیادہ شکریہ۔ جنے وی چیف گیسٹ مہمان خصوصی نیں، سارے سٹیج دے اپر پہنچ جان۔ اج میچ دے جناب اشفاق جٹ صاحب اور حسنین رضا والا، عبدالغفور ناگرا صاحب سٹیج دے اُپر تشریف لیان جی، جیہڑے اج دے اس میچ دے چیف گیسٹ نیں، سب سٹیج تے آ جان۔ غلام مصطفیٰ گل صاحب، دین محمد گل صاحب، ایہہ وی، اور چوہدری زاہد محمود گل صاحب حاصل پور والے وی سٹیج دے اُپر آ جان۔ چوہدری زاہد محمود گل صاحب سٹیج دے اُپر۔ لو جی، بچے واسطے کلیپنگ کر دیو۔ معاذ بیٹا، بس چکر لا دے گراؤنڈ دا ہن اس توں بعد۔ کراؤ استاد جی، شروع کراؤ۔ بھائی وقاص رندھاوا، لالا اصغر باجوہ، چوہدری آقا فاروق کالو، بھائی عابد کمبوہ ایس ٹائم حاصل پور توں پہنچے ٹیم لے کے۔ دوجے پاسے استاد شبیر والا صاحب اپنی ٹیم لے کے پہنچے نیں۔ امین جٹ مرحوم کبڈی کلب بہت وڈا ناں ہویا اس دنیا دی کبڈی دے وچ، پوری دنیا دے جتھے جتھے وی پنجابی اس کبڈی نوں پیار کردے، گورے پیار کردے، جیہڑے جیہڑے وی اس کھیڈ نال پیار کردے، اوہ امین جٹ دے نال وی اونا ہی پیار کردے۔ اک بہت وڈا ناں امین جٹ مرحوم۔ اور 110 10 آر دی جیہڑی ٹیم آ، اس ٹائم گراؤنڈ دے وچ آ، امین جٹ کبڈی کلب۔ استاد شبیر والا صاحب، کوڈی پاؤ، کوڈی پاؤ 1 منٹ توں پہلے۔ نانی گجر پہلی ریڈ پاؤن واسطے بالکل ہنڈے دے اُپر تیار اور تیار آ اس ویلے۔ دوجے پاسے وی چار سٹاپر بالکل تیار بر تیار کھڑے نیں۔ کون ٹرائی کرے، چوہاں دے وچوں پہلی کبڈی پین جا رہی ہے اس ویلے۔ ڈاکٹر عالم شیر صاحب، چوہدری عبداللہ چیمہ صاحب سٹیج دے اُپر تشریف لے آؤن۔ ڈاکٹر عالم شیر صاحب، پہلی کبڈی، چل وی ابو شیرا پا کبڈی۔ پہلے رب نوں کیتا یاد ایہنے، فیر ماں دے پیراں نوں چمیا اے، پگ بنھ کے پیو دی لج والی، فیر وچ میدان دے گھمے۔ پہلا پوائنٹ جوڑ چھڈیا نانی گجر نے امین جٹ کبڈی کلب دے واسطے۔ چل وی دوجے پاسوں کبڈی پاؤن واسطے تیار بر تیار آ وی عرفان فانی کبڈی پا رہیا۔ چار جاپھیاں دی گھمدی چین دے وچ اس ویلے پیندی فیر ریڈ۔ لے وی کون ٹرائی کرو چوہاں دے وچوں، ایہہ ٹاپ دے چار جاپھیاں وچوں۔ لے وی 2 نمبر توں حاکم چانڈیے نے ٹرائی کیتی آ۔ اے بلے تیرے، ٹرائی ڈک لین دی کیتی، تاڑی وج گئی، دو نوں کھڑے پیر، ہنڈے نیڑے، مار دے تاڑی پنجابی ویرے۔ پوائنٹ حاصل پور لائنز کبڈی کلب دے واسطے جوڑے منڈے نے۔ چوہدری زاہد محمود گل اور حاصل پور اس ٹائم ساڈے گراؤنڈ دی پنڈال زینت بنے نیں۔ دل دیاں ڈونگھیاں تھاواں توں جی آیاں نوں، ست بسم اللہ۔ لے وی کبڈی اس ویلے چار جاپھیاں دی گھمدی چین دے وچ وقاص بلے دی پیندی ہوئی ریڈ تے فیر اج ایہہ ببر شیرا ڈبل ٹچ، انگل کھڑی اے منڈے دی میدان دے وچ۔ پوائنٹ جوڑ چھڈیا۔ چل وی دوجے پاسے فیر حاصل پور لائنز کبڈی کلب والے پاسے وقاص رندھاوے دی ٹیم والے پیندی فیر ریڈ۔ لالا اصغر باجوہ، بھائی آقا فاروق کالو، بھائی عابد کمبوہ ٹیم لے کے پہنچے۔ مانی بھٹی، لے وی 1 نمبر توں منڈے نے ٹرائی کیتی آ۔ مانی بھٹی ٹچ ماریا تے ہنڈے نیڑے کرن والی گل، بلے بلے بلے، مار دے تاڑی پنجابی ویرو۔ جیو ببر شیرا، اک ہور پوائنٹ جوڑیا۔ استاد شبیر والے دی ٹیم آ اک پاسے، دوجے پاسے حاصل پور لائنز کبڈی کلب۔ لے وی کبڈی پاؤن واسطے 110 10 آر the ببر شیر، ناں ہے سفیان چیتا۔ چار جاپھیاں دی گھمدی چین دے وچ کبڈی پا رہیا جی۔ بہت وڈا ناں ایس منڈے نے وی چھوٹی عمر چ وڈیاں ملاں ماریاں۔ ٹرائی کیتی جا رہی آ، ویکھو گل کی ہوندی آ، مار کے دھکا، پوائنٹ فیر جوڑ چھڈیا اک واری فیر استاد امین جٹ کبڈی کلب دے واسطے۔ سالانہ عرس مبارک حضرت پیر بوٹے شاہ گیلانی اور پیر سید اعجاز حسین شاہ گیلانی الحسنی الحسینی اور ایس ٹائم کبڈی جنید بھٹی دی پیندی ریڈ تے۔ لے وی 1 نمبر توں ڈھاؤن والی گل کیتی آ، تاڑی مارے، پوائنٹ استاد امین جٹ کبڈی کلب دا۔ جیو ببر شیرا، اک تگڑا نمبر جوڑ چھڈیا اپنی ٹیم دے واسطے، لکھاں دے نمبر جوڑ چھڈیا۔ کبڈی پائے گا فیر نعیم جٹ، امین جٹ سول دا ببر شیر پتر کبڈی پا رہیا۔ چل وی ببر شیرا، چھوٹا فلائنگ ہارس، پباں دا چھوٹا کھڈاری کبڈی پا رہیا اس ویلے۔ مورے چار سٹاپراں چوں ایہہ آ مورے ہویا بھاولی جٹ، نعیم جٹ تے بھاولی جٹ۔ بلے بلے، ہنڈے نیڑے کرن والی گل ہو گئی آ، مار دیو تاڑی پنجابی ویرو۔ ماری شان لا کے زور پٹا نال۔ نعیم جٹ ایتھے آ کے انعام لوے اپنا بئی، نعیم جٹ۔ محمد ساجد رحمانی کبڈی تے فیر چار جاپھیاں دی گھمدی چین وچ اس ویلے پیندی ہوئی کبڈی۔ گھمدی ہوئی چین دے وچ اک ہور پوائنٹ حاصل پر لائنز دے واسطے، کلیئر کر چھڑیا منڈے نے۔ چل وی دوجے پاسے فیر پیندی ہوئی کبڈی تے کون ٹرائی کرو؟ بلے بلے دا ماحول اے فیر۔ جیویں ببر شیرا، نانی گجر، بھاولی جٹ۔ آ بلے گجرا، اک ہور پوائنٹ جوڑیا۔ توں اے پھل گلابی سجنا، ہوا دے نال ہلارے کھاویں، روپ تیرے توں چن شرماوے، تاریاں کولوں پچھ لے بھاویں۔ ڈاکٹر عالم شیر صاحب، بھائی عبداللہ چیمہ صاحب ایس ٹائم میرے گراؤنڈ دی، میرے پنڈال دی زینت نیں۔ چل وی اگلی کبڈی دے اپر فیر تیار بر تیار آ۔ لے وی کبڈی فیر وقاص بلے دی پیندی ہوئی کبڈی تے حاصل پور لائن دے چار جاپھیاں چوں کون ٹرائی کرو؟ شیبی جٹ نے ٹرائی کیتی آ۔ اے شیبی جٹ مڑ ہویا، اے آ پوائنٹ فیر بلے دا۔ انگل کھڑی اے میدان دے وچ فیر، مین جٹ کبڈی کلب دے واسطے اک ہور پوائنٹ جوڑیا۔ آ گیا فیر جنید بھٹی اگلی کبڈی پاؤن واسطے۔ چار جاپھیاں دی گھمدی ہوئی چین دے وچ اس ویلے پیندی ہوئی ریڈ۔ علی باجے نے ٹرائی کیتی آ۔ لے وی استاد شبیر والے دا ببر شیر شاگرد آ، پر ہندے نیڑے کر لئے منڈے نے۔ جنید بھٹی اک ہور پوائنٹ جوڑن وچ کامیاب اے۔ دوجے پاسوں فیر کبڈی دے اگلے وارے تے فیر سفیان چیتا۔ چار جاپھیاں دی گھمدی ہوئی چین دے وچ فیر اس ویلے پیندی ہوئی ریڈ۔ جی، سفیان چیتے دی پیندی ہوئی کبڈی۔ آ بلے، اے حاصل پور لائنز کبڈی کلب والے پاسوں، اے بھاولی جٹ، سفیان چیتا، بھاولی جٹ۔ حاجی اے ببر شیرا۔ اک ہور پوائنٹ استاد امین جٹ کبڈی کلب دے واسطے جوڑیا۔ حاصل پور لائنز کبڈی کلب، استاد پی ٹی وسیم مہر صاحب اور بھائی وقاص رندھاوا، لالا اصغر باجوہ صاحب، بہت زیادہ شکریہ۔ بھائی عابد کمبوہ اور چوہدری عاقب فاروق کالو پولٹری فارم والے اس ٹائم پہنچے نیں ٹیم لے کے حاصل پور توں۔ لے وی اک واری فیر فارفان نے ٹرائی کیتی آ، عاقب چانڈیہ مورے ہویا۔ ویکھو گل کی ہوندی، استاد سرور پہلوان اک پاسے پھسل، دوجے پاسے استاد عرفان فانی وی ویکھ رہیا کہ کی ہو رہیا ایتھے۔ اے آؤ پوائنٹ فیر حاصل پور لائنز کبڈی کلب دا ہو گیا۔ اک ہور لکھاں the number جوڑ چھڑیا منڈے نے۔ کبڈی پائے گا فیر چھوٹا فلائنگ ہارس۔ چار جاپھیاں دی گھمدی چین کہ جد کاڈی ویرو تے آوے، منڈا ڈنڈ بیٹھکاں لاوے، باپو بھوری مجھ لیاوے، جیہدا ددھ ڈیری نہ جاوے، چار بکرے دا پاؤنا ای پیندا۔ جے پت نوں شیر بناؤنا، کر کھواؤنا ای پیندا۔ جے پت نوں پلیئر بناؤنا، کر کھواؤنا ای پیندا۔ نعیم جٹ، آ وی ادھر آ اک واری فیر۔ ماما ساجد رحمانی، 110 10 آر، ساجد رحمانی والو۔ لے وی مانی بھٹی نے دوجے پاسوں فیر اک ہور لکھ ورگا نمبر اپنی ٹیم دے واسطے جوڑیا، حاصل پور لائنز کبڈی کلب دے واسطے۔ دوجے پاسوں فیر پیندی ہوئی کبڈی، نانی گجر دی پیندی ہوئی ریڈ تے کیہڑا جاپھی مورے ٹرائی کروگا؟ چل وی نانی گجر، چار جاپھی فیر۔ لے وی اک نمبر توں منڈے نے ٹرائی کیتی آ۔ بلے بلے، اے وجدی ہوئی دھول، اکھڑدے ہوئے پیر اور پوائنٹ جوڑ چھڑیا نانی گجر نے۔ استاد میر جٹ کبڈی کلب دے واسطے جوڑیا۔ ڈاکٹر عالم شیر صاحب 110 10 آر توں، بھائی عبداللہ چیمہ صاحب اس ٹائم میرے سٹیج دی زینت نیں۔ اوہناں دے نال جناب چوہدری زاہد محمود گل صاحب حاصل پور والے، ساری سنگت نوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں جی آیاں نوں، ست بسم اللہ کرنے۔ جیہڑے وی ویراں نے اس کبڈی میلے دا آرگنائز کیتا، اس کبڈی میلے دیاں رونقاں چ وادھا کیتا۔ چوہدری طاہر رندھاوا صاحب اور چوہدری سجاد حیدر رندھاوا، عبدالرزاق رندھاوا، عبدالستار رندھاوا، ایہناں دا وی بہت ہی زیادہ شکریہ، اس میلے دیاں رونقاں چ وادھا کیتا۔ لے وی مار کے دھکا لینا باہر۔ بھاولی جٹ نے جگڑا جپھا لا کے حاصل پور لائنز کبڈی کلب دے واسطے اک ہور نمبر جوڑیا۔ بھاولی ادھر آ، ادھر آ۔ بھاولی جٹ، بھائی آسن رندھاوے والا، 500 روپے اس جپھے دے اپر۔ چل وی فیر عرفان خان دی پیندی فیر ریڈ۔ چار جاپھیاں دی گھمدی چین وچ فیر کون ٹرائی کروگا؟ بلے، آ دو نمبر تے ٹرائی کیتی استاد شبیر حسین والے دا چھنڈا شاگرد منڈا، پر فیر پوائنٹ منڈے نے جوڑ چھڑیا حاصل پور لائنز کبڈی کلب دے واسطے۔ دوجے پاسے فیر بہت زیادہ شکریہ۔ نکا گل، بلال ناگرا، بھائی عثمان شانی گل، یوسف گل، زین گل، مبشر دو، ساری سنگت نوں گراؤنڈ آمد پر ویلکم اور اس کبڈی میچ نوں آرگنائز کراؤن تے بہت زیادہ شکریہ۔ اور چوہدری محمد امین سول جٹ جی، ڈاکٹر عالم شیر صاحب، بھائی عبداللہ چیمہ صاحب ولوں بہت زیادہ پیار پہنچیا، بہت زیادہ شکریہ۔ مانی بھٹی دی پیندی فیر ریڈ۔ چل وی مبشرا، پا دے کبڈی، چاہاں جاپھیاں دی گھمدی ہوئی چین۔ ماں کہندی خواہ پوری، پتر توں پہلوان بن جا، ججواں بن جا، پاکستان والا یا انڈیا والا سلطان بن جا، او چشتی بن جا ساہیوال والا، یا دلہ پگے پنڈ دا پہلوان بن جا۔ تنویر فیروزکوٹوی قلم ای لکھے تینوں، کبڈی ریڈاں توں مہان بن جا۔ گلاں ہون یادے دے یودھے وانگ تیریاں، یا پاکستان دا ناں عالی شان بن جا۔ علی باجوہ، اک ہور تگڑا جپھا لا کے منڈے نے، استاد شبیر والے دا شاگرد آ، اک ہور لکھ ورگا نمبر جوڑیا علی باجوے نے اپنی ٹیم دے واسطے۔ وکاس بلے دی فیر پیندی فیر ریڈ، موہرے چار جاپھی بالکل تیار بر تیار آ۔ چل وی مبشرا، پا دے کبڈی۔ وکاس بلے دی کبڈی تے فیر بھاوڑی جٹ، وکاس بلا، بلے بلے، وجدی ڈھول، اکھڑدے پیر، سانھاں دے پیر سانھاں نال، تاڑی، تاڑی، بلے! لے وی پوری بلے بلے ہو گئی اس جپھے دے، تاڑی زوردار مار دیو۔ جیو مبشرا، اے جے بھاوڑی جٹ، اے آ جا، ادھر آ جا۔ اے جے بھاوڑی جٹ، چیچہ وطنی توں آیا منڈا۔ پاکستان آرمی نال سنگتاں جڑیاں، اک ہور لکھ ورگا نمبر جوڑیا اپنی ٹیم دے واسطے۔ جیو ببر شیرا۔ دوجے پاسے فیر آ گیا عرفان فانی اگلی کبڈی پاؤن واسطے۔ چار جاپھیاں دی بھائی آسر رندھاوے والوں فیر اس جپھے دے 500 بھاولی جٹ دے واسطے۔ چل وی عرفان فانا کبڈی پا رہیا۔ ایہہ منڈا وی پاکستان آرمی دا۔ موہرے چار سٹاپراں دی گھمدی ہوئی چین دے وچوں کیہڑا جاپھی ٹرائی کرو؟ استاد شبیر سر والے دی چار جاپھیاں دی چین، اک نمبر تے ٹرائی کیتی آ۔ اے وے تیرے ہتھاں چ بانہہ اپنی کیویں دیواں کہ لج مارے ماپیاں دی۔ اک واری فیر چوہدری ولایت، اوہناں نے وی گراؤنڈ آمد پر ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ چوہدری عبدالستار رندھاوا، چوہدری طاہر رندھاوا، چوہدری سجاد رندھاوا، بھائی سیف اللہ رندھاوا اور سپیشل طور تے چوہدری زاہد محمود گل حاصل پور والے، اوہناں دے نال ڈاکٹر عالم شیر صاحب 110 چینل بھائی۔ آ گیا کبڈی پاؤن واسطے، کون ٹرائی کرو؟ پٹاں دے نال پٹ نیں کھہندے، ٹولیاں نوں جد ہتھ نہیں پیندے۔ ایہہ گبھرو کیہڑے پنڈ توں آیا کہ لوکی انگلاں کر کر پچھدے۔ اک واری فیر پوائنٹ جنید بھٹی نے جوڑ چھڈیا اپنی ٹیم دے واسطے۔ چوہدری آغا فاروق والوں بھائی عابد کندو آنند لیندے ہوئے اس کبڈی میچ دا۔ ساڈا بھائی پی ٹی وسیم مہر صاحب لائیو جڑے ہوئے ساڈے نال حاصل پور توں۔ لالا اصغر باجا، بھائی وکاس رندھاوا، بہت زیادہ شکریہ پیار ونڈاؤن واسطے۔ سپیشل حاصل پور توں ٹیم لے کے پہنچے چوہدری عبدالغفار رندھاوا صاحب، جیہڑے سرپرست اعلیٰ نیں اس کبڈی میلے دے، اوہناں دے نال بھائی آصف رندھاوا۔ نعیم جٹ ادھر آئیں اک واری فیر، نعیم جٹ بھائی اور ببل امین سول جٹ، اوہدے والوں ڈھیر سارا انعام پہنچیا، بہت زیادہ شکریہ۔ اک واری فیر مانی بھٹی دی اک ہور کبڈی کلیئر ہو گئی آ، اک ہور لکھاں the number جوڑیا اپنی ٹیم دے واسطے۔ دوجے پاسے فیر کبڈی دے اگلے وارے تے آ گیا سفیان چیتا، 110 10 آر دا بہت وڈا نام اچا کیتا اس منڈے نے۔ ٹاپ دیاں کبڈیاں پا رہیا اس ویلے پنجاب دے گراؤنڈاں چ۔ اک واری فیر کون ٹرائی کرو؟ آ بھاولی جٹ نال ہوئی اے ٹکر، آ جاندا اے مالی چھال۔ اک واری فیر کوٹھے جیڈی چھال مار کے منڈے نے لکھاں the number جوڑ چھڈیا۔ اور استاد فانی مان کردا اس منڈے دی کھیڈ تے۔ دوجے پاسے فیر چار جاپھیاں دی گھمدی ہوئی چین دے اتے فیر پیندی فیر ریڈ۔ عرفان فانے دی کبڈی تے فیر ٹرائی کیتی علی باجوے نے۔ لے بئی موہرے ہو کے ڈیک لین دی کوشش، دیکھو گل کی ہوندی آ، سمیں نے دسنا۔ ایہہ ٹرائی ضرور کیتی جا رہی جپھے دی، پر آہ پوائنٹ حاصل پور لائنز کبڈی کلب دا۔ پہلے ہاف دی چلدی ہوئی کھیڈ۔ چل وی نانی گجر آ گیا کبڈی دے اگلے وارے تے۔ چار جاپھیاں دی گھمدی چین دے وچ فیر پیندی فیر ریڈ۔ نانی گجر آ گیا کبڈی تے فیر۔ رستے پہاڑاں دے کدے نہیں بدل ہوندے، کجیاں وچ سمندر نہیں پائے جاندے، سورج مٹھی چ کدے نہیں پھل ہوندے، تارے کدے نہیں امبروں لاہے جاندے، سجن دلاں چ کڈھنے بہت اوکھے، ویری کدے نہیں دل چڑھائے جاندے۔ ایہہ نانی گجر اک ہور نمبر جوڑیا۔ اور ساڈا بھائی وکاس رندھاوا، بہت زیادہ شکریہ، حاصل پور توں سپیشل طور تے پہنچے ٹیم لے کے، اوہناں دے نال اوہناں دی پوری سنگت، لالا اصغر باجوہ، بھائی آکف فاروق کالو صاحب، بہت زیادہ شکریہ بھائی عابد کندے، پی ٹی وسیم مہر صاحب۔ لے وی 2 نمبر توں عاقب چانڈیہ نے فیر لک بھریا۔ ایہہ جنید بھٹی، عاقب چانڈیہ، ٹکر فیر ویکھن والی آ۔ پوائنٹ ویکھو۔ ایہہ لگدے فیر زور، بلے جنید بھٹی، پر پوائنٹ جیہڑا عاقب چانڈیہ نے جوڑ چھڈیا اپنی ٹیم دے واسطے۔ لے جا عاقب چانڈیہ، ایدھر آ جا بھائی، بھائی آصف رندھاوا صاحب دے کولے آ جا۔ اک واری فیر ڈھیر سارا انعام بھائی آصف رندھاوا صاحب ولوں۔ کبڈی فیر وکاس بلے دی، پیندی فیر ریڈ، چھلدی ببر شیرا پا دے کبڈی۔ چار سٹاپر مورے تیار نیں۔ ایہہ ڈبل ٹچ، اک واری فیر ٹیکنیکل پوائنٹ جیہڑا ویکھو کس ٹیم دے کھاتے جاؤ گا۔ پوائنٹ جافیاں دا، پوائنٹ بھاولی جٹ دا۔ ڈبل ٹچ دا جیہڑا پوائنٹ آ، اوہ اک واری فیر حاصل پور لائنز کبڈی کلب دے واسطے جوڑ چھڈیا۔ چل وی دوجے پاسے فیر اگلی کبڈی پاؤن واسطے اور ساڈے نال تہاڈے تک آواز پہنچاؤن دے وچ ارشد Light Decoration and Sound System، ایہناں دا بہت زیادہ شکریہ۔ چل وی مانی بھٹی دی پیندی فیر ریڈ، استاد شبیر حسین والا، بہت زیادہ شکریہ ایہناں نے وی۔ اور بھائی وکاس رشید کمبوہ صاحب بوٹیاں دے اپر ایس ویلے نمبراں دی اپنی ڈیوٹی دیندے ہوئے۔ بھائی آصف رندھاوے دے گوڑھے متر نیں۔ ڈبل ٹچ، اک ہور ٹیکنیکل پوائنٹ مانی بھٹی، 208 مراد پنڈ ہے منڈے دا۔ ایہہ منڈا وی پاکستان آرمی دے نال جڑیا ہویا۔ لے وی سفیان چیتے دی فیر اگلی ریڈ، چل وی ببر شیرا پا دے کبڈی۔ بے ہمتے نیں جیہڑے بہہ کے کرن شکوہ مقدراں دا، اکھڑن والے اگ پیندے، سینہ چیر کے پتھراں دا۔ منزل دے متھے تے پھٹی لگدی اوہناں دی، جیہڑے گھروں بنا کے ٹردے نقشہ اپنے سفراں دا۔ ایہہ جے سفیان چیتا، بھاولی جٹ نے ٹرائی کیتی آ۔ سفیان چیتا جی، ایہہ ببر شیرا، تاڑی مارو ایس منڈے واسطے زوردار۔ امین جٹ دے پنڈ دا نام وی اچا کر رہیا منڈا، اور استاد شبیر صاحب والے دا وی۔ اور اک واری فیر اگلی کبڈی تے عرفان فانی کبڈی پا رہیا۔ چل وی ڈاکٹر عالم شیر وڑائچ، چوہدری عبداللہ چیمہ صاحب، اوہناں دے نال ملک معظم صاحب اور چوہدری اسد وڑائچ اور ساری سنگت نوں گراؤنڈ دے اپر ویلکم۔ ڈاکٹر عالم شیر وڑائچ، چوہدری عبداللہ چیمہ، ملک معظم صاحب، چوہدری اسد وڑائچ صاحب، جی آیاں نوں، ست بسم اللہ۔ گراؤنڈ دے اپر ساڈے اج دے مکھ مہمان، ساڈے سٹیج دی زینت کہ تسیں سویر دی چلدی ٹھنڈی ہوا ورگے، میرے شہر نوں جاندی راہ ورگے، میں بھلاں تے کیویں بھلاں، تسیں آؤندے جاندے ساہ ورگے۔ ایہہ جے نانی گجر، اک ہور پوائنٹ جوڑیا منڈے نے۔ نانی گجر نے اپنی ٹیم دے واسطے اک ہور پوائنٹ جوڑیا۔ دوجے پاسے فیر کبڈی دے اگلے وارے تے آ گیا مانی بھٹی۔ چوہاں جافیاں دی گھمدی چین چ فیر 1 نمبر توں ٹچ ماریا۔ ویکھو گل کی ہوندی، سمے نے دسنا۔ ایہہ جے مانی بھٹی، حاصل پور توں منڈا آیا اوپن کھیڈن واسطے۔ حاصل پور لائنز کبڈی کلب والے پاسوں۔ لے وی مورے راہ ڈک کے کھلو گیا ایس ویلے۔ ہندے نیڑے کر لے، پوائنٹ ریڈر دا۔ استاد سرور پہلوان دی وسل نے اشارہ کیتا کہ پوائنٹ جیہڑا حاصل پور لائنز کبڈی کلب دا۔ چل وی آ گیا فیر نعیم جٹ، چھوٹا فلائنگ ہارس۔ چل وی ببر شیرا پا دے کبڈی۔ اکمل شہزاد ڈوگر دی یاد تازہ کر چھڈدا منڈا جدوں کوڈی پاؤندا۔ لے وی بھاولی جٹ نال ہو رہی اے ٹکر، بھاولی جٹ تے نعیم جٹ۔ بلے، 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 تاڑی، تاڑی۔ آ مار کے دھکا لانا باہر۔ اک ہور پوائنٹ۔ آ جا بھاولی جٹ، آ جا بھائی آصف رندھاوا صاحب دے کولے آ جا۔ ایس جپھے تے فیر 500 بندا تیرا۔ چل وی دوجے پاسے فیر کبڈی عرفان فانی دی پیندی فیر ریڈ، چار جافیاں دی گھمدی ہوئی چین۔ آہ عاقب چانڈیہ نے ٹچ ماریا تے پوائنٹ جیہڑا ریڈر دے واسطے جوڑ چھڈیا۔ چل وی دوجے پاسے فیر اگلی کبڈی پاؤن واسطے تیار بر تیار آ۔ آ گیا وکاس بلا فیر اگلی ریڈ تے۔ وکاس بلا، چار جافیاں دی گھمدی چین، امین جٹ کبڈی کلب والے پاسوں پیندی فیر ریڈ۔ اے، اے، بلے، شوبی جٹ نے ٹرائی کیتی آ۔ وکاس بلا تے شوبی جٹ، بلے، بلے، ہندے نیڑے جی اے بلیا، اک ہور پوائنٹ۔ چوہدری یوسف جٹ صاحب، گراؤنڈ دے اپر ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ چوہدری یوسف جٹ صاحب، عبدالغفار رندھاوا صاحب اوہناں دا ویر ایس ٹائم گراؤنڈ چ پہنچے، اوہناں دے گوڑھے متر نیں، دل دیاں ڈونگھیاں تھاواں توں جی آیاں نوں۔ کبڈی فیر مانی بھٹی دی۔ اے ڈبل ٹچ دی منگ کیتی جا رہی اے۔ پوائنٹ ویکھو کس ٹیم دے کھاتے جاندا، پوائنٹ جاپھیاں دا۔ پوائنٹ جیہڑا جاپھیاں دا۔ ڈبل ٹچ ویکھو، ٹیکنیکل پوائنٹ جیہڑا اوہ استاد سرور پہلوان نے میم جٹ کبڈی کلب دے کھاتے جڑ گیا۔ چل وی آ گیا فیر سفیان چیتا۔ پہلے ہاف دی چلدی ہوئی کھیڈ، بلے بلے دا ماحول، 110، 108 10 آر دی سرزمین دے اُپر ایس ویلے ماں کھیڈ کبڈی دا میلہ سجیا ہویا۔ سفیان چیتا، فیر ٹرائی کیتی جا رہی اے، آ جاندا ای، آ جاندا ای پوائنٹ لے کے۔ جیو ببر شیرا۔ اک ہور لکھ ورگا، لکھ ورگا پوائنٹ جوڑیا منڈے نے۔ دوجے پاسوں فیر عرفان فانے دے 35 فیر ریڈ۔ عرفان فانا کبڈی پا رہیا۔ پاکستان آرمی نال سنگتاں جڑیاں اس منڈے دیاں وی۔ 2 نمبر توں بہت ودھیا ٹرائی کیتی آ۔ اوئے بلے، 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 تاڑی، تاڑی مار دیو زوردار۔ پوائنٹ ریڈر دا۔ استاد چاچا فانی داتا پکوان سینٹر والے آنند لے رہے ایس ویلے میچ دا، اور شبیر صاحب والا وی پورا مان کردا، اور وقاص رشید کمبوج ساڈا بائی اس ویلے نمبراں دی ڈیوٹی دے رہے، بہت ہی زیادہ شکریہ۔ اور امین جٹ سول صاحب، نعیم جٹ دے والد محترم، اوہ وی اس ٹائم گراؤنڈ چ آنند لے رہے اس کبڈی میلے دا۔ دوجے پاسوں فیر شیبی جٹ نال ہو گئی ٹکر، ایہہ جے نانی گجر، نانی گجر۔ اک ہور پوائنٹ امین جٹ کبڈی کلب دے واسطے جوڑیا۔ پہلے ہاف دی کھیڈ مک گئی۔ باہروں کوئی بندہ گراؤنڈ دے وچ نہ آوے، ٹیماں لائن اپ ہو جان۔ باہروں کوئی بندہ گراؤنڈ دے وچ نہ آوے۔ بہت زیادہ شکریہ۔ ٹیماں لائن اپ کر دیو استاد جی جلدی جلدی۔ لو جی، تاڑی مار دیو، میچ دا مزہ آیا تے زوردار تاڑی ماریو۔ رب دی سونہہ، جیویں پوائنٹ نیں نا، تسیں اوویں تاڑی نہیں ماری، جیویں پوائنٹ نیں۔ زوردار تاڑی مارو ذرا۔ سنو پوائنٹ، جے پوائنٹ سن کے مزہ آوے تے تاڑی فیر تسیں آپ ہی مارنی۔ حاصل پور لائنز کبڈی کلب دے 23 پوائنٹ تے میم جٹ کبڈی کلب دے وی 23 پوائنٹ آ۔ تاڑی مار دیو زوردار، برابر پوائنٹ نیں جی۔ ہاف توں بعد دوناں ٹیماں دے پوائنٹ جیہڑے برابر نیں۔ اور بھائی وقاص رندھاوا، لالا اصغر باجوہ، بھائی عاقب فاروق والا اور بھائی عابد کمبوج صاحب والا، استاد شبیر والا دے سر تے پگ بنھی جانی اے ہاف سمیں دے وچ۔ ہاف ہو چکیا بھائی، ٹائم تھوڑا ذرا جلدی آ جاؤ۔ استاد شبیر والا صاحب، ایدھر آ جاؤ میرے کول ذرا، ایتھے آ جاؤ، ایتھے۔ ایس ویلے 23-23 پوائنٹ دوناں ٹیماں دے۔ چاچا فانی، ایدھر آ جا، ایدھر لے آ استاد شبیر والے نوں بلا بلو کے۔ بہت زیادہ شکریہ جناب چوہدری زاہد محمود گل صاحب حاصل پور توں، اوہناں دے نال چوہدری عبداللہ چیمہ صاحب، ڈاکٹر عالم شیر وڑائچ صاحب، ملک معظم صاحب، چوہدری اسد وڑائچ صاحب، جنی وی سنگت گراؤنڈ دے وچ اس ٹائم پنڈال چ یا گراؤنڈ چ موجود آ، چوہدری ولایت علی صاحب، عبدالستار رندھاوا، چوہدری طاہر رندھاوا، چوہدری سجاد حیدر رندھاوا، عبدالرزاق رندھاوا، حماد حیدر رندھاوا، محسن رندھاوا، سیف اللہ رندھاوا۔ اور بہت زیادہ شکریہ، اک واری فیر مبارکباد دیاں گا چوہدری عبدالغفار رندھاوا صاحب نوں اور بھائی آصف رندھاوا صاحب نوں اس کبڈی میچ نوں کروان واسطے، جناب امین جٹ دا جیہڑا نام نوں زندہ رکھن واسطے، اس علاقے دے وچ کبڈی نوں زندہ رکھن واسطے۔ اور بلال ڈیو آرگنائزر، جنہاں نے اس گراؤنڈ نوں سجایا، اس میچ نوں آرگنائز کیتا، بھائی بلال ڈیو اور اوہناں دی پوری ٹیم، نکا گل، بلال ناگرا، عثمان شامی گل، یوسف گل، زین گل، مبشر ڈیو، بہت زیادہ شکریہ ساری سنگت دا جنہاں نے گراؤنڈ۔ استاد شبیر والا آ جا، چاچا فانی آ جا ایدھر، آ جا، آ جا، توں وی آ جا یار، آ جا۔ استاد شبیر حسین والا۔ لو جی، دستار بندی کیتی جائے گی استاد شبیر حسین والا صاحب دی، کیونکہ امین جٹ اوہ پلیئر ہویا، علاقے والیاں نوں گھٹ ہی قدر ہوندی آ۔ پوری دنیا دے وچ جیہنے ناں کمایا اس علاقے دا، اس پنڈ دا ناں اچا کیتا منڈی جہانیاں دا۔ آہ 12 اگست نوں جیہڑا کینیڈا ورلڈ کپ ہویا، اگر کسے نے ویکھیا تے کنی واری ناں لیا گیا مکھن علی نے۔ امین جٹ اوہ پلیئر آ اور امین جٹ دے ناں نوں زندہ رکھن واسطے استاد شبیر حسین والا دا بہت زیادہ شکریہ۔ اور اوسے مان دے وچ اوہناں دے سر دے اُپر جیہڑی پگ بنھی جائی نی۔ اک واری فیر ایس ٹائم بھائی وقاص رندھاوا صاحب اور حاصل پور جیہڑے ساڈے مہمان پہنچے ٹیم لے کے، لالا اصغر باجوہ، بھائی یعقوب فاروق والا صاحب، بھائی عابد کمبوہ نالوں۔ جی، استاد شبیر حسین والا صاحب، اوہناں دی دستار بندی ایس ٹائم ہو رہی۔ اس توں پہلے پھلاں دے ہار پہنائے جا رہے استاد سرور پہلوان اور استاد شبیر حسین والا۔ 110 10 آر دا مان ودھایا، جنہاں نے کبڈی دے وچ کھڈاری پلیئر تیار کر کے دتے نیں اس علاقے نوں، پورے پاکستان دے وچ جا کے کھیڈ کے اس علاقے دے وچ ناں اچا کردے نیں جیہڑے۔ جی، استاد شبیر حسین والا، چوہدری عاقب فاروق کالو صاحب، پولٹری فارم والے، حاصل پور والے جیہڑے، اوہ ایس ویلے دستار بندی کر رہے۔ تاڑیاں مار دیو زوردار امین جٹ دے ناں نوں زندہ رکھن واسطے اور اس علاقے دی کبڈی نوں جیہڑے کھڈاری اوہ تیار کر کے دتے نیں استاد شبیر حسین والا، بہت مان والی گل آ کہ دستار بندی کیتی جا رہی۔ حاصل پور توں بھائی وقاص رندھاوا، لالا اصغر باجوہ، بھائی عاقب فاروق کالو، پی ٹی وسیم مہر اور بھائی عابد کمبوہ، بہت زیادہ شکریہ ساری سنگت دا۔ چوہدری عبدالغفار رندھاوا صاحب ولوں وی بہت زیادہ مبارکباد۔ بھائی ایس رندھاوا جنہاں نے اس کبڈی میلے نوں آرگنائز کیتا اور اوہناں دی ٹیم دا وی بہت زیادہ شکریہ۔ اور سپیشل طور تے جی شروع کراؤ جی، میچ شروع کراؤ 1 منٹ توں پہلے بھائی۔ اک واری فیر بہت زیادہ شکریہ چوہدری زاہد محمود گل حاصل پور توں اور اوہناں دے نال بھائی جی، جی، شروع کراؤ، شروع کراؤ میچ۔ اور جی، اور سپیشل طور تے دبئی توں خصوصی تعاون اس کبڈی میچ دے وچ ساڈا بھائی چوہدری شاکر شہزادہ 138 10 آر اور بھائی عمیر جٹ 110 10 آر، استاد سرور پہلوان دے پتر جی دا وی خصوصی تعاون آ۔ اور اوہناں دے نال نال بھائی ڈاکٹر عالم شیر وڑائچ صاحب، چوہدری عبداللہ چیمہ صاحب، بھائی معظم صاحب، معظم ملک صاحب اور اوہناں دے نال جناب چوہدری اسد وڑائچ صاحب۔ بہت زیادہ شکریہ ساری سنگت دا۔ بھائی ثاقب شہزادہ 138 10 آر اور بھائی عمیر جٹ 110 10 آر، ایہناں دا وی خصوصی تعاون اس میلے نوں کامیاب کراؤن دے وچ، جیہڑے دبئی توں ساڈے نال لائیو جڑے ہوئے نیں۔ بہت زیادہ شکریہ۔ چل وی کبڈی شروع کراؤ استاد جی، شروع کراؤ، شروع کراؤ۔ 23، 23 پوائنٹ برابر آ جی۔ دوجے ہاف دی کھیڈ شروع ہون جا رہی۔ پہلی کبڈی حاصل پور لائنز کبڈی کلب والے پاسوں۔ پا چھڈی، منڈے دا ناں ہے مانی بھٹی۔ چار جاپھیاں دی گھمدی چین دے وچ اس ویلے پیندی ہو رہی۔ چل وی عمر شیر، پا لے کبڈی آ۔ 1 نمبر دے منڈے نے فیر مگر بھری آ۔ ٹرائی، ٹرائی تے فیر وی، بلے، بلے، بلے! مار دیو تاڑی پنجابی ویرو۔ میں لڈو ونڈدی کچہری آواں، جے پہلی پیشی یار چھٹ گئے۔ چل وی دوجے پاسے فیر کبڈی پائے گا سفیان چیتا۔ 24 پوائنٹ ہو گئے حاصل پور دے۔ لے وی کبڈی سفیان چیتے دی، چوہدری غلام مصطفیٰ گل حاصل پور توں آف دبئی گراؤنڈ دے اُپر۔ ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ بگ سپانسر نیں اس کبڈی میچ دے چوہدری غلام مصطفیٰ گل آف حاصل پور، چوہدری زاہد محمود گل آف حاصل پور اور ڈاکٹر عالم شیر وڑائچ صاحب، چوہدری عبداللہ چیمہ صاحب۔ لے وی فیر ٹرائی سفیان چیتے نوں کیتی جا رہی، پر بلے، بلے، بلے کرا چھڈی منڈے نے۔ ماریو تاڑی، زوردار مار دیو تاڑی فیر۔ سفیان چیتا، استاد شبیر حسین والے دا چھنڈا شاگرد آ، ٹاپ دیاں کبڈیاں منڈا اس ویلے پا رہیا۔ رب سوہنا سلامت رکھے ایہناں کھڈاریاں نوں۔ لے وی عرفان تھانہ کبڈی پا رہیا فیر دوجے پاسوں۔ چار جاپھیاں دی گھمدی ہوئی چین وچوں فیر عاقب چانڈیو۔ ٹرائی کیتی پر عرفان تھانہ اک ہور پوائنٹ جوڑن وچ کامیاب ہو گیا۔ اک واری فیر مبارکباد چوہدری عبدالغفار رندھاوا، بھائی ایس رندھاوا اس کبڈی میچ نوں کراؤن تے۔ بہت زیادہ مبارکباد مستحق استاد چاچا فانی، داتا پکوان سینٹر والے بھائی وقاص رشید کمبوہ اور چودھری نیم جٹ سول۔ بہت زیادہ شکریہ استاد سرور پہلوان۔ لے بئی کبڈی وقاص بلے دی، شیدی جٹ ٹرائی کرے پر آہ وقاص بلا وی اک ہور نمبر جوڑ گیا۔ لے بئی دوجے پاسوں کبڈی دے اگلے وارے تے آ گیا فیر جنید بھٹی۔ 25-25 پوائنٹ برابر آ دوناں ٹیماں دے۔ کبڈی فیر جنید بھٹی دی، عاقب چانڈیو مورے ہو گیا، ہو گیا عاقب چانڈیو۔ وجدی ہوئی ڈھول، اکھڑدے ہوئے پیر، بلے بلے، مارو تاڑی پنجابی ویرے زوردار۔ ہائے، اے جے عاقب چانڈیو اک ہور جپھا لا کے لکھاں ورگا نمبر، ایہنوں کہندے لکھ ورگا نمبر جوڑ چھڈیا۔ پر جنید بھٹی ٹرائی کر رہیا فیر، پوائنٹ جوڑ چھڈیا فیر استاد امین جٹ کبڈی کلب دے واسطے اک ہور لکھاں دا نمبر۔ دوجے پاسے فیر پیندی فیر ریڈ تے کون ٹرائی کرو؟ چل وی ببر شیرا، نانی گجر آ گیا کبڈی پان واسطے۔ چل وی گجرا پا دے کبڈی، چوہاں جاپھیں دی گھمدی چین، توں اے سب توں سوہنا، توں اے ٹیم دا لاڑا، چنگا جاپھی تیرے اگے لگدا ماڑا، کی بچے کی بڈھے تینوں ویکھ کے تاڑیاں مارن، جد وی کالا کچھا پاویں تیری نظر کرن۔ نانی گجر اک واری فیر ہنڈے نیڑے کر لے، بہت زیادہ تجربہ رکھدا منڈا۔ اور اک ہور ٹیکنیکل پوائنٹ جوڑ چھڈیا، بہت پیار نال محبت دے نال اک ہسدیاں کھیڈدیاں ہویاں اک ہور نمبر امین جٹ کبڈی کلب دے واسطے۔ آ گیا مانی بھٹی فیر، چوہاں جاپھیں دی گھمدی چین چوں علی باجوہ۔ علی باجوے نے ٹرائی ضرور کیتی سی پر پوائنٹ فیر مانی بھٹی جوڑ چھڈیا۔ آ گیا نعیم جٹ فیر، چھوٹا فلائنگ ہارس۔ جدوں وی ریڈ پاؤندا اکمل شہزاد ڈوگر دی یاد تازہ ہو جاندی آ۔ جیوندا رویں سدا اکمل شہزاد ڈوگر، کوڈی پاؤندا جدوں میدان اندر، کوہ قاف دا جن معلوم ہوندا، شوکر شوک دی جیویں طوفان اندر، چھال مار کے سر توں ٹپ جاندا، ڈر ذرا نہیں اس جوان اندر۔ رب سنے گے اوہ دعا میری، پھل مہکدا روے پاکستان اندر۔ ساجد رحمانی والوں فیر 500 لے کے جا وی نعیم جٹ۔ آ جا ادھر، اک واری فیر اگلی کبڈی۔ آ گیا عرفان فانا فیر کبڈی پان واسطے۔ چار جاپھیاں وچوں فیر ٹرائی، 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 ٹرائی کیتی جا رہی، پر او پوائنٹ فیر جوڑ چھڈیا اپنی ٹیم دے واسطے۔ چل وی ساجد رحمانی، اک واری فیر نعیم جٹ واسطے انعام آ۔ دوجے پاسے فیر سفیان چیتے دی پیندی فیر ریڈ۔ چار جاپھیاں دی گھمدی چین۔ بلے بلے، اک کنی تے شیدی جٹ، دھانا مہر۔ کون ٹرائی کرے؟ بھاوڑی جٹ نے تن جپھے لائے ہلے تک، باقی کوئی جاپھی ہلے تک کامیاب نہیں۔ اے جے دھانا مہر، دھانا مہر تے سفیان چیتا۔ آ بلے تیرے۔ فیر نچدا ٹپدا ہویا اک ہور لکھاں the number جوڑ چھڈیا منڈے نے۔ آ گیا مانی بھٹی فیر اگلی کبڈی تے۔ ایہہ منڈا وی پاکستان آرمی نال صدقہ جڑیاں۔ ایہہ منڈا وی حاصل پور توں آیا، حاصل پور لائنز کبڈی کلب، بھائی وقاص رندھاوا، لالا اصغر باجوہ اور چودھری عاقب فاروق کالا صاحب، بہت زیادہ شکریہ۔ پی ٹی وسیم مہر، بھائی عابد کمبوہ۔ یار جیہڑے بندے بچے لین دے اندر کھڑے بھائی، پچھے ہو جاؤ یار، سٹ لگ جائے گی، پچھے ہو جاؤ، پچھے۔ آ لین توں اگے نہ یار کوئی بندہ وی کھلووے، بہت شکریہ۔ چودھری ولایت علی صاحب ایس ٹائم ساڈے گراؤنڈ دی، ساڈے پنڈال زینت نیں، دل دیاں ڈونگھیاں تھاواں توں جی آیاں نوں۔ اے جے وقاص بلا، اے جے بھاوڑی جٹ، اے جے بھاوڑی جٹ، تاڑی، تاڑی، بلے! او بلے بلے کرا چھڈی منڈے نے۔ اک ہور، اک ہور لکھاں ورگا نمبر۔ ایہنوں کہندے لکھاں ورگا نمبر۔ آ جا بھاوڑی جٹ، آ جا، آ جا بھاوڑی جٹ، آ جا۔ جی اے ببر شیرا، بھاوڑی جٹ نے اج بلے بلے کرا چھڈی آ۔ ون مین آرمی والا کردار ادا کیتا، چار جپھے لا کے کلے نے اپنی ٹیم۔ آ جا بھاوڑی جٹ، ادھر آ جا، ادھر آ جا۔ اور اک واری فیر بہت زیادہ شکریہ ڈاکٹر عالم شہر وڑائچ صاحب، بھائی عبداللہ چیمہ صاحب، ملک معظم صاحب، پوری سنگت والی جیہڑی۔ لے وی فیر عرفان خان ٹرائی کر رہیا منڈا فیر دوجے پاسے۔ بلے، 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 لگ پئے گا جپھا نہیں، سماں دسو۔ اے بغل بھر کے ٹرائی، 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 بلے، تاڑی، تاڑی زوردار مار دیو۔ لے بئی، ڈاکٹر عالم شیر وڑائچ ولوں، اگر قاسم چھورا جپھا لاوے، 5000 روپیہ ہوئے گا قاسم چھورے واسطے، اگر جپھا لاوے تے۔ ڈاکٹر عالم شیر وڑائچ ساڈے اج دے میچ دے مکھ مہمان اور بھائی عبداللہ چیمہ صاحب ایس ٹائم میرے سٹیج دی زینت نیں۔ سب سنگت نوں، ملک معظم صاحب، اوہناں دے نال بھائی ذیشان وڑائچ، ساری سنگت نوں ویلکم۔ اک واری فیر انتظامیہ کمیٹی دا بہت زیادہ شکریہ۔ جناب بھائی بلال ڈھول صاحب، اوہناں دی پوری ٹیم، نکا گل، بلال ناگرا، عثمان شانی گل، یوسف گل، زین گل، مبشر گل، مانی بھٹی، علی باجوہ، بلے، ٹکر فیر ویکھن والی آ۔ استاد شبیر والے شاگرد موہرے ہو گیا، مانی بھٹی موہرے۔ لے وی ٹرائی جپھے دی کیتی جا رہی، بلے، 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 مار دیو تاڑی پنجابی دے۔ اک واری فیر پوائنٹ مانی بھٹی دا ہو گیا۔ آ گیا فیر رحیم جٹ، آ گیا پپا دا چھوہرا کھڈاری، چار جاپھیاں دی گھمری چین چ کبڈی پا رہیا فیر استاد شبیر والا۔ اور عرفان، عرفان استاد دا، ایہہ آ شیندا شاگرد آ، ایہنوں کہندے شیپی جٹ، شیپی جٹ تے نعیم جٹ، شیپی جٹ تے نعیم جٹ۔ بلے، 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 تاڑی، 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 مار دیو تاڑی پنجابی ویرو۔ آ جا شیپی جٹ، آ نعیم جٹ ڈک چھڑیا منڈے نے، نعیم جٹ ڈک چھڑیا، لکھاں the number جوڑیا اپنی ٹیم دے واسطے۔ دوجے پاسوں فیر آ گیا عرفان خان اگلی کبڈی پاؤن واسطے۔ چار جاپھیاں دی گھمدی چین، ایس ویلے 24 8۔ لے وی جے میچ دا نظارہ ویکھ وی تاڑی مارو زوردار انتظامیہ واسطے۔ برابر برابر چل رہیا میچ۔ لے وی آ جے قاسم چھورا، آئے ہائے، آئے ہائے۔ ایہہ جپھا 5000 دا ڈاکٹر عالم شیر وڑائچ صاحب ولوں۔ جے جپھا لگے تے 5000 دا ہونا۔ بلے، بلے، تاڑی! پوائنٹ ریڈر the point حاصل پور لائنز کبڈی کلب دا ہو گیا۔ دوجے پاسوں فیر پیندی ہوئی ریڈ، سفیان چیتا کبڈی پا رہیا فیر۔ چار جاپھیاں دی گھمدی چین وچ چوہدری غلام مصطفیٰ گل آف حاصل پور، دل دیاں ڈونگھیاں تھاواں توں جی آیاں نوں۔ ست بسم اللہ بھائی آصف رندھاوا، چوہدری عبدالغفار رندھاوا صاحب مان کردے اپنے ویراں دے اپر۔ اج جی ایہہ ببر شیرا سفیان چیتا اک ہور پوائنٹ جوڑیا۔ اور چوہدری زاہد محمود گل صاحب حاصل پور، چوہدری غلام مصطفیٰ گل آف حاصل پور، بہت زیادہ شکریہ۔ اوہناں دے نال جناب محمد اشفاق جٹ صاحب، اوہناں دے نال جناب حسنین والا صاحب، عبدالغفور ناگرا صاحب اور محمد بلال دیو، احمد عبداللہ، عبدالستار رندھاوا، چوہدری طاہر رندھاوا، چوہدری سجاد حیدر رندھاوا، عبدالرزاق رندھاوا، حماد حیدر رندھاوا، محسن رندھاوا، چوہدری سیف اللہ رندھاوا، بہت زیادہ شکریہ۔ ڈاکٹر عالم شیر وڑائچ صاحب، بھائی عبداللہ چیمہ صاحب، ملک معظم صاحب، ذیشان وڑائچ صاحب، بہت زیادہ شکریہ۔ ساری سنگت اے جیہڑی سٹیج اپر ایس ویلے موجود آ۔ لے وی اک نمبر تے فیر نانی گجر دے موہرے ہویا منڈا، ڈک لین دی کوشش کیتی جا رہی۔ بلے، وجدی ہوئی ڈھول، اکھڑدے پیر نانی گجر واسطے، تاڑی مارے زوردار۔ جیو ببر شیرا، اک ہور لکھاں the number جوڑ چھڑیا اپنی ٹیم دے واسطے۔ دوجے پاسوں فیر آ گیا عرفان خانہ فیر، ایس منڈے نے ٹاپ دیاں کبڈیاں پائیاں۔ برابر برابر تے چل رہیا میچ، 1-2 پوائنٹاں دی وتھ جاری آ، لیکن فیصلہ پیر شیراز حسین شاہ صاحب ایس ٹائم میرے سٹیج دی، میرے پنڈال زینت نیں، دل دیاں ڈونگھیاں تھاواں توں جی آیاں نوں۔ علی باجی نے ٹرائی کیتی پر عرفان فانی فیر نمبر جوڑ گیا۔ سالانہ عرس مبارک حضرت بوٹے شاہ گیلانی الحسنی الحسینی اور پیر سید اعجاز حسین شاہ گیلانی الحسنی الحسینی، ایہناں دے عرس مبارک تے کبڈی میچ ہون جا رہیا۔ چوہدری عبدالغفار رندھاوا، چوہدری احسن رندھاوا صاحب اس میچ نوں کرا رہے نیں۔ اور بھائی بلال دیول صاحب، بہت زیادہ شکریہ ایہناں دا، جنہاں نے اس کبڈی میچ نوں آرگنائز کراؤن چ بہت وڈا ہتھ آ، کامیاب کرایا اس میچ نوں۔ ایہہ دھانا مہر تے سفیان چیتا فیر ہندے نیڑے کر لئے منڈے نے۔ اور جیو ببر شیرا، تاڑی مارو منڈے واسطے زوردار۔ ایہہ تہاڈے اپنے علاقے والا گبھرو اک ہور نمبر جوڑن چ کامیاب۔ آویں سفیان جی تے بھائی آصف رندھاوے کول آویں۔ نانی گجر اگلی کبڈی پا کے، توں وی آ یار۔ چل وی، اے مانی بھٹی، جی اے ببر شیرا، اک واری فیر مار کے چھال انگل کھڑی اے میدان وچ، اک ہور لکھاں the number جوڑ چھڈیا منڈے نے اپنی ٹیم دے واسطے۔ چل وی ببر شیرا، پا کبڈی فیر، نانی گجر بالکل ہندے دے اپر تیار بر تیار اے کبڈی پاؤن واسطے۔ چوہاں جاپھیاں دی گھمدی چین، گجر دی پیندی فیر ریڈ۔ اک واری فیر بلے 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 شیبی جٹ تے نانی گجر۔ ٹرائی، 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 جپھے دی کیتی جا رہی پر آ پیر نانی گجر، تاڑی مارو زوردار۔ آ جا بھائی نانی گجر، ایدھر آ جا۔ اک واری فیر آ گیا جنید بھٹی۔ چوہدری عرفان گل صاحب گراؤنڈ دے اپر ویلکم۔ جی آیاں نوں، ست بسم اللہ کرنے چوہدری عرفان گل۔ اک آ جا نانی گجر، 500 بھائی آصف رندھاوے والوں۔ لے وی فیر اگلی کبڈی، دوجے ہاف دی چلدی ہوئی کھیڈ۔ آ گیا فیر سفیان چیتا کبڈی پاؤن واسطے چار جاپھیاں دے موہرے۔ اک واری فیر استاد شبیر والے دا چھندا شاگرد آ ایس ویلے نعیم جٹ، سفیان چیتا، علی باجوہ، پوری ٹیم ایس ویلے موجود آ امین جٹ کبڈی کلب۔ دوجے پاسے فیر پیندی ہوئی کبڈی تے کون ٹرائی کرو؟ بلے بلے، آئے بلے، بھاولی جٹ نے ٹرائی کیتی سی، پر سفیان چیتا اک واری فیر نچدا ٹپدا ہے اپنی ٹیم دے واسطے نمبر دا وادھا کر چھڈیا۔ اک واری فیر مانی بھٹی اگلی کبڈی پا رہیا۔ چوہاں جاپھیاں دی گھمدی چین وچ 2 نمبر دے منڈے نے ٹرائی کیتی، پر آ فیر پوائنٹ ویکھو کس ٹیم دے کھاتے جاندا۔ آ گیا فیر۔ اور بھائی احسن رندھاوا صاحب ولوں 1000 روپیہ میرے واسطے پجا، بہت زیادہ شکریہ بھائی احسن رندھاوا آرگنائزر جیہڑے اس کبڈی میچ دے نیں۔ آ گیا نانی گجر فیر کبڈی پاؤن واسطے۔ چل وی ببر شیرا، پا دے کبڈی۔ چار جاپھیاں دی گھمدی ہوئی چین دے وچ ایس ویلے کبڈی پاؤن واسطے بالکل ہنگے دے اپر تیار بر تیار۔ چنگی مٹی چوں آندی خوشبو چنگی، چنگی دھرتی چ اگدی اے فصل چنگی۔ اوہناں قوماں تے کدے نہیں آندے زوال پاشا، جنہاں قوماں دی ہوندی اے نسل چنگی۔ نانی گجر، نانی گجر، بلے بلے بلے۔ اجے بہانا مہر، پر نانی گجر نے فیر مار کے چھال اک ہور پوائنٹ جوڑ چھڈیا اپنی ٹیم دے واسطے۔ آ گیا عرفان فانا فیر اگلی کبڈی تے۔ بہت زیادہ شکریہ استاد عرفان فانی، داتا بھگوان سینٹر والے، استاد شبیر بھائی، وقاص رشید کمبوہ۔ میچ برابرو برابر، تاڑی مارے زوردار۔ میچ برابرو برابر۔ آ فیر عاقب چاڑی نے ٹچ ماریا۔ ایہہ جے عرفان فانا، آئے ہائے، کیا بات ہے۔ فیر حاصل پور لائنز کبڈی کلب، مبارکباد دیاں گا فیر بھائی وقاص رندھاوے نوں۔ ٹاپ دی ٹیم بنا کے لے آئے نیں لالا اصغر باجوہ، بھائی وقاص رندھاوا سپیشل حاصل پور توں 184 مراد۔ چوہدری اعظم گل، چوہدری عدیل گل، گراؤنڈ دے اپر ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ چوہدری اعظم گل، چوہدری عدیل گل، فیر ٹرائی کر رہیا منڈا ڈک لین دی۔ چوہدری عبداللہ نال ڈھیر سارا پیار پہنچیا، بہت زیادہ شکریہ۔ فیر بھائی عبداللہ، لے وی فیر ٹائم ویکھیا جا رہیا کہ کنیاں کبڈیاں باقی آ۔ میچ برابر جی، ٹائم مک گیا اور میچ پوائنٹ وی برابر نیں۔ 39-39 پوائنٹ برابر آ۔ دو دو کبڈیاں یا جو وی فائدہ۔ بھائی گراؤنڈ چ نہ آیو یار، پچھے، پچھے، پچھے۔ دو دو کوڈیاں، کوڈی پاؤ، جاپھی کھڑے ہو یار، جاپھی کھڑے ہو۔ دو دو کبڈیاں دوواں پاسوں۔ میچ بند۔ لو جی، برابر تے میچ ختم ہو گیا جی۔ 39-39 پوائنٹ دوناں ٹیماں دے برابر آ۔ بہت بہت مبارکاں بھائی یاسر رندھاوا، چوہدری عبدالغفار رندھاوا۔